ਮੈਨੂੰ ਲੈ ਚਲੋ ਮਸਜਿਦ ਦੇ ਮਿਹਰਾਬ ਦੇ ਅੰਦਰ ਚੱਲ ਨਾ ਸਕਦੇ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਨਾ ਸਕਦੇ ਇੰਨੇ ਟੇਕ ਲਾ ਕੇ ਬਹਿ ਸਕਦੇ ਹਾਂ ਤਲਬੀ ਇਲਮਾਂ ਨੇ ਚਾਰ ਪੈ ਨੂੰ ਚੁਕਿਆ ਮਸਜਿਦ ਦੇ ਮਿਹਰਾਬ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਗਏ ਤੇ ਉਹਨਾਂ ਦੋ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਓ ਮੇਰੇ ਬੱਚਿਓ ਮੇਰੇ ਤਲਬੀ ਇਲਮੋ ਜ਼ਮਾਨੇ ਵਾਲੋ ਯਾਦ ਰੱਖੋ ਫਰਮਾਇਆ ਅਨਵਰ ਸ਼ਾਹ ਕਸ਼ਮੀਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਦੁਨੀਆ ਦੇ ਸਾਰੇ ਮਜ਼ਾਹਿਬ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕੀਤਾ ਹੈ ਸਾਰੇ ਮਜ਼ਾਹਿਬ ਨੂੰ ਵੇਖਣ ਤੋਂ ਬਾਅਦ جتنا مینوں بدترین تے گندا مذہب قادیانیاں دا لبھیا نا ایو جی مذہب میں دنیا تے ہور کوئی نہیں لبھیا سبحان اللہ سبحان اللہ میں تانوں میں بیدار کرے سا ذرا چک کرو میں تانوں بیدار کرے سا تہاڈا عشق اللہ سلامت رکھے آکھو آمین آمین اللہ تہاڈے عشق نوں اینج بناوے اینج بناوے اینج بناوے میں آکھیا ہے میں آکھیا بھوانے دے قرب جوار دے اندر رہن والےو اے رات شالہ اساڈی اینج قبول ہو جاوے کہ معاشر والے دن اللہ سونے محمد اسانوں گواہ نصیب کر دے وے میں سبحان اللہ بھی اکھے سا حالا نہیں حالا میں صرف تواڈی سردی ہٹاونی تاکہ تواڈی چادر ایستا ایستا جینا نا لے جاوے ہن اجڑے میرے بھائی میرے بزرگ گوڑے پھد کے بیٹھے نا او نبی دا عشق لے کے گوڑے نو چھوڑ دے کوئی پتہ گوڑے پھد کے نہ بنے اے مینوں بڑی بری گل لگدی اے بیٹھا مسجد دے اندر ہووے تے ہووے گوڑے پھد کے بیٹھا میں کہ او بندہ چنگا نہیں آؤ علامہ انور شاہ کشمیری رحمت اللہ علیہ نے آکھیا ہے فرمایا دنیا دے سارے مذہب دا میں مطالعہ کیتا مینوں سارے مذاہب دے وچوں جڑا گندا تے بدترین مذہب لگا ہے او میرے سیدیاں تے قادیانیاں دا مذہب لگا ہے دوسری گل انہاں نے لکھی فرمایا مسلمانوں میں انور شاہ کشمیری ادبیاں توجہ کریا توجہ فرمایا علامہ انور شاہ کشمیری رحمت اللہ علیہ نے فرمایا ہے فرمایا جیڑا بندہ نبی دی ختم نبوت دے واسطے توجہ کریا ہے جیڑا بندہ نبی دے ختم نبوت دے واسطے ایک قدم اٹھائے گا نہ صرف نبی دی ختم نبوت دے واسطے ایک قدم اٹھائے گا انور شاہ کشمیری رحمت اللہ نے فرمایا اس رب دی قسم ہے کعبے دے رب دی قسم ہے محمد دے رب دی قسم ہے فرمایا اس بندے دا نام کل قیامت والے دن محمد دے پہرے دار دے اندر نام لکھ دیا جائے گا اس بندے دا نام کی ہے محمد دے پہرے دارا دے اندر کی ہے اس بندے دا نام لکھ دیا جائے گا حضرت عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ نے آکھیا ہے کاش مرزا میرے سامنے ہوئے ہاں میرے اکھاں دے سامنے ہوئے ہاں عطا اللہ شاہ بخاری او دی گردن تے تلوار چلا دے وے ہاں اس کتے نو حرام زادے نو ختم کر دے وے ہاں انگریز جج نے آکھیا عطا اللہ شاہ بخاری تو بڑے غلط لفظ بولنے انہاں لفظاں نو تے واپس لینا پینا اے تو غلط جملے بولن کہ تو مرزے نو قتل کرے ہا عطا اللہ شاہ بخاری نے آکھیا او انگریز جج او تائی نہ مرزا غلام قادیانی انہیں نبی دی ختم نبوت دا دعویٰ کیتا ہے فرمایا ہن تو میرے سامنے جھوٹی نبوت دا دعویٰ کر اج سید دا بیٹا تیری گردن اتار کے جائے گا تیری گردن اتار کے جائے گا تو ختم نبوت دا انکار تا کر تو اے تا کہہ رہا میں آخری نبی ہاں اتنی تا گل کر میں کہا نہیں نہیں آجا مدینی والیا فاروق اعظم کالونی والیا قرآن دی ایک سو آیت ہے جس دے وچوں نبی دی ختم نبوت دی دلیل ثابت نے نبی علیہ السلام دی 200 حدیثاں نے جن دے وچوں نبی دی ختم نبوت دی دلیل نے پاچو 1400 سال پیچھے چلے جا پوری امت دا اس گل تے اجماع ہے صحابہ آئے تابعین آئے تبع تابعین آئے اولیاء آئے پیر آئے ولی آئے کتب ابدال آئے شیخ عبد القادر جیلانی آئے امام اعظم ابو حنیفہ آئے امام احمد بن حنبل آئے امام مالک آئے امام شافعی آئے امام ابو یوسف آئے بڑے بڑے اکابرین آئے علماء بریلوی آئے علماء اہل حدیث آئے علماء دیوبند آئے علماء اہل تشیع آئے اس سب نے اس بات پہ فیصلہ لکھ کے دتا کہ میں کیا فاروق کلونی والیا اے میں اپنی گل نہیں کرتا کہ نبی دی ختم نبوت اج بھی کافر ہے انکار کرنے والا تے کل بھی کافر ہوئے گا
ختم نبوت انکار کرن والا اج بھی کافر ہے تے کل بھی کی ہے کافر ہوئے گا میں کہیا تو میرے نبی دی شان دا مقابلہ کرنا ارے بے وقوف جاہل وے ذرا توجہ تکر ذرا توجہ تکر میں کہیا ہن ذرا میں تیری داد ویکھاں گا میں تیرا پیار ویکھاں گا میں تیرا اخلاق ویکھاں گا فاروق کلونی والیا مینوں پتہ لگے تو نبی دا کتنا عاشق ہے مینوں پتہ لگے تو نبی دا کتنا حبدار ہے مینوں پتہ لگے تو نبی دا کتنا وفادار ہے مینوں پتہ لگے تو نبی دا کتنا پہرے دار ہے مینوں پتہ لگے تو نبی دا کتنا حسن و جمال نو ویکھن والا ہے میں کہ میرا نبی دا او ہے جنوں عرش والے بھی جاندے نے جنوں فرش والے بھی جاندے نے جنوں زمین والے بھی جاندے نے جنوں آسمان والے بھی جاندے نے جنوں مکہ تے مدینے دے پہاڑ بھی جاندے نے جنوں آسمان دے چند ستارے بھی سلام کردے نے جنوں احد تے بدر دی وادیاں بھی سلام کردے نے جنوں اپنے تے بیگانے بھی سلام کردے نے جنوں گورے تے چٹے بھی سلام کردے نے جنوں چھوٹے تے وڈے بھی سلام کردے نے جنوں اپنے تے بیگانے بھی سلام کردے نے جنوں چوتھی تے نواب بھی سلام کردے نے میں کہ میرا نبی تا او ہے او اگر مکہ دی گلیاں دے اندر چلے تے مکہ دی گلیاں دے اندر خوشبو آوے مدینہ دی گلیاں دے اندر چلے مدینہ دی گلیاں دے اندر خوشبو آوے غار حرا دے اندر جاوے غار حرا دے وچوں خوشبو آوے غار ثور دے اندر جاوے غار ثور دے وچوں خوشبو آوے وادی احد دے اندر جاوے احد دی وادی دے وچوں خوشبو آوے وادی بدر دے اندر جاوے وادی بدر دے اندر وچوں خوشبو آوے خیبر دے اندر جاوے تے خیبر دے وچوں خوشبو آوے میں کہ وادی طیب دے اندر جاوے تے وادی طیب دے وچوں خوشبو آوے میں کہ سن ذرا توجہ کرنا رات ہوے تے میرے محمد دے چلن دے وچوں خوشبو آوے میرے محمد دے اٹھن دے وچوں خوشبو آوے میرے محمد دے پیون دے وچوں خوشبو آوے میرے محمد دے سمر دے وچوں خوشبو آوے میں کہ جس سینے دے نال میرے محمد دا سینہ لگ جاوے او بھاوے ابو بکر ہوے یا کالے رنگ دا بلال ہوے اللہ انہاں دے وچوں بھی خوشبواں پیدا کر دیندا ہے رنگ دا بلال ہوے نبی دا سچا عاشق ہوے کیا ہے محمد دا سچا عاشق ہوے میرے پیارے پیغمبر دا دیوانہ ہوے میرے پیارے پیغمبر دا مستانہ ہوے میرے پیارے پیغمبر دا حبدار ہوے میرے پیارے پیغمبر دا وفادار کس انداز دے نال وفادار ہوے آجا ضلع چنیور دے اندر رہن والے آ میں کہ بھوانے دی تحصیل دے اندر رہن والے آ فاروق نگر کلونی دے اندر آن والے آ ذرا اچھی سبحان اللہ سنا مینوں پتہ لگے تو سچا عاشق رسول ہے کہ اللہ تیری آواز سنے محمد دے روزے تک پہنچا دے وے اگر قبر دے اندر کم آئے گا تو محمد دا عشق کم آئے گا قبر دے اندر کم آئے گا تے محمد دا عشق کم آئے گا ہون میں سنا ویکھا میں کہ شیر میرا ہوے سبحان اللہ تیری ہوے کچھ کہہ دے تے سبحان اللہ میں کہ شیر میرا ہوے سبحان اللہ تیری ہوے کس انداز دے نال ہوے توجہ توجہ میرا نال تواڈی توجہ ہونی چاہیے کس انداز دے نال قبر وچ کام آئے گا کملی والے دا میں آکھیا نانا آجا قبر وچ کام آئے گا ترانا کملی والے دا قبر وچ کام آئے گا ترانا کملی والے دا کدی ذرا
جو کرنا کدی دو سخی نہ جائے گا دیوانا کمالی والے دا کوئی شہید تے کوئی غازی انہاں تے اللہ راضی انہاں تے اللہ راضی انہاں تے اللہ راضی بڑی ہی شان والا ہے گھرانا کمانی والے دا بڑی ہی شان والا ہے گھرانا کمانی والے دا کبھی دو سخی نہ جائے گا گھرانا کبھی دو سخی نہ جائے گا دیوانا کمانی والے دا ہن ذرا سبحان میں اگلی گل کا شروع کروں سبحان اللہ میں آ گیا او کتنا پیارا منظر میں آ گیا آ جا پروں گیا سم کلونی والے میں تینوں تھوڑا جیا محبت عشق وی کھا کے جاواں تیرے محبوب پیارے پیغمبر محمد عربی کریم صلی اللہ علیہ وسلم انہ مسجد نبوی دے اندر تشریف فرمانے ابو بکر وی موجود عمر وی موجود عثمان وی موجود علی وی موجود تے میرے محبوب سارے یاراں دے اندر موجود نے میں آ کیا کتنا پیارا منظر ہوئے گا کہ جویں چند اپنے ستارے دے اندر سونا لگدا ہے تے انہیں محمد اپنے یاراں دے اندر سونا لگدا ہے میں کہا جویں چند اپنے ستارے دے اندر سونا لگدا ہے تے انہیں محمد اپنے یاراں دے اندر سونا لگدا ہے تے انہیں میرے محبوب بیٹھے نے اے کون بیٹھے نے وضحیٰ دے چہرے والے بیٹھے نے وطین دے شہر والے بیٹھے نے ولیل دے ظلمہ والے بیٹھے نے مازا غلبصر دی اکھاں والے بیٹھے نے میں کہا طہٰی دے یاسین دے سرے والے بیٹھے نے میں کہا مزمل دی چادر والے بیٹھے نے مدثر دے کپل والے بیٹھے نے میں کہا ابو بکر عمر عثمان و علی دے یار بیٹھے نے ام کلثوم دے زینب تے رقیہ تے فاطمہ دے ابو بیٹھے نے میں کہا اگر تیرا ایمان تازہ ہوے اے کون بیٹھے نے حسن و حسین دے نانا بیٹھے نے انہیں آ کے حضرت صوبان رضی اللہ تعالی عنہ میرے پیارے پیغمبر دا چہرہ ویکھنا شروع کیتا تے آ کے آتے پے نے سنیا بڑے دن ہو گئے نے تواڈے چہرے دی زیارت نہیں کیتی میں ویکھیا کتنا پیارا منظر ہوئے گا حضرت صوبان میرے محبوب دیاں زلفاں نوں ویکھی جا رہے نے محبوب دیاں اکھاں نوں ویکھی جا رہے نے محبوب دے پیراں نوں ویکھی جا رہے نے محبوب دے چہرے نوں ویکھی جا رہے نے محبوب دی پگڑی نوں دستار نوں ویکھی جا رہے نے محبوب دے ہتھاں نوں ویکھی جا رہے نے محبوب دے سینے تے مدینے نوں ویکھی جا رہے نے میرے محبوب نے فرمایا سبحان تینوں کی ہو گیا ہے میرے ول بار بار کیوں تکی جانا ہے میں کہا آجا ذرا تیری محبت دا پتہ چلے حضرت سبحان نے فرمایا سنیا رب کعبہ دی قسم ہے ترے دن ہو گئے نے میں تہاڈا چہرہ نہیں ویکھیا اج میرے دل نے آکھیا جلو چلدی چلدی ہیں جلدی چلدی ہیں جا کے محمد دا چہرہ ویکھ کے آئیے اودا حسن و جمال ویکھ کے آئیے سنیا میرا دل اینج کردا پیا ہے اللہ نے تہاڈا چہرہ اینج بنایا ہے جنے تسی اللہ نو آدے گئے اللہ اونج تہاڈا چہرہ بنائندا گیا جویں تسی اللہ نو آدے گئے اللہ تہاڈے اونج ہتھ بنائندا گیا جویں تسی اللہ نو آدے گئے اللہ تہاڈے پیر اونج بنائندا گیا جویں تسی اللہ نو آدے گئے اللہ تہاڈا سینہ اونج بنائندا گیا جویں تسی اللہ نو آدے گئے اللہ تہاڈیاں زلفاں اونج بنائندا گیا جویں تسی اللہ نو آدے گئے اللہ تہاڈا اونج حسن و جمال بنائندا گیا سونیا رب کعبہ دی قسم ہے ان اللہ نے تہانوں بنایا ہے تسی آدھے گئے ہو اللہ اونج تہانوں بنائندا گیا ہے سبحان اللہ آدھے گئے اللہ
يا الله میرے سونے نو کیویں بنایا اے میں آکھیا میرے محبوب پیارے پیغمبر محمد عربی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت بلال نو حکم دیتا کہ جا بلال مدینہ دیا گلیاں دے اندر آواز لے کے آ تے اے مدینے والیاں نو کہہ دے او مدینے والے ہو آ جاؤ اج مسجد نبوی دے اندر اگر کسی نے محمد کولو بدلہ لینا ہوئے تے آ کے لے لوے اگر محمد نے کولو کسی نے قرضہ لینا ہوئے تے آ کے قرضہ واپس لے لوے اگر محمد نے کسی نال دھوکہ کیتا ہوئے آ کے بیان کر دےوے اگر محمد نے کسی نو ماریا ہوئے تے آ کے بدلہ لے لوے میں آکھیا کتنا پیارا منظر ہوئے گا تے انہی میرے محبوب تشریف فرمانے تے سارے صحابہ آگئے نے اور اچھی کہہ دے ذرا سبحان اللہ میں اگے گل نو لے چلا تے سارے صحابہ آگئے نے میرے محبوب نے فرمایا میرے صحابہ کون ہے تواڈے وچوں جڑا میرے کول بدلہ لین والا ہے اگر میں کسی دا قرض دینا ہوے آ کے میرے کول لے لوے اگر میں کسی نال زیادتی کیتی ہوے تے آ کے میرے کول بدلہ لے لوے سارے صحابہ رو رہے نے اکھاں دے وچوں آنسو آ رہے نے تے حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ انے کھڑے ہو گئے نے تے پہنے سنیا فلا مقام تے فلا جگہ تے تسی فلا مقام تے مینوں چھڑی ماری آئی تے اج تسی خود اعلان کیتا ہے تے میرے کولوں آ کے بدلہ لے لو تے اج میرا دل کردا بھی ہے میں تواڈے کولوں بدلہ لے لواں اج میں اپنی اکھاں نوں ٹھنڈا کر لواں میں آکھیا فاروق کلونی والے آ تے جدوں حضرت عکاشہ کھڑے ہو گئے حضرت ابو بکر دی چیخاں نکل گئیاں حضرت عمر فاروق دی چیخاں نکل گئیاں حضرت عثمان دی چیخاں نکل گئیاں حضرت علی دیاں چیخاں نکل گئیاں حضرت بلال دیاں چیخاں نکل گئیاں حضرت عبد الرحمن بن عوف دیاں چیخاں نکل گئیاں تے صحابہ رونا شروع کر دتا تے میرے صحابہ نے فرمایا او کاشہ تینوں کی ہو گیا کیڑی ذات نال تو گلا کردا پیا تو محمد کولوں کیڑا بدلہ لوے گا حضرت عکاشہ نے فرمایا میرے پیارے پیغمبر نے فلا مقام تے مینوں چھڑی ماری آئی اج
مینوں موقع مل گیا ہے میں محمد نو چھری ماراں گا تاکہ میں بدلہ لے لواں گا حضرت ابوبکر نے فرمایا او کاش اے چھری مینوں مار لے حضرت عمر فاروق نے فرمایا او کاش چھری مینوں مار لے حضرت عثمان نے فرمایا اے او کاش چھری مینوں مار لے حضرت علی نے فرمایا او کاش چھری مینوں مار لے حضرت بلال نے کمر ننگی کیتی ہے فرمایا او کاش میرے محمد کولو کیڑا بدلہ لینا اے بدلہ میرا کولو لے لے تے مگر میرے پیارے پیغمبر نے فرمایا او کاش تو قریب آ جا سارے صحابہ نو کم دیتا تسی بیٹھ جاؤ بیٹھ جاؤ میں آکھیا فاروق کلونی والے آ پتا چل گیا کہ محمد دنیا دے اندر آیا ہے انصاف کرن واسطے آیا ہے محمد دنیا دے اندر آیا ہے انصاف کرن واسطے آیا ہے میں آکھیا اگے چل تے انجے حضرت اوکاشا کہنے تے میرے محبوب انجے کمبدے ہتھ نال حضرت اوکاشا نو چھڑی دتی ہے فرمایا اوکاشا اے چھڑی میں تینوں دیندا پیا اج تو میں محمد کولو بدلا لے لا کل قیامت والے دن اللہ دی عدالت دے اندر تاکہ میرے اتے اے الزام نہ ہوئے حضرت اوکاشا نے فرمایا سونیا سونیا میں بدلہ ضرور لواں گا تے جس وقت تسی مینوں چھڑی ماری آئی اس وقت میرے بدن تے کپڑا کوئی نہیں تسی میرے بدن تو کپڑا ہٹا کے مارے آئے سونیا اج میں کپڑے دے نال چھڑی نہیں مارنی میں آکھیا فاروق کلونی والے حضرت اوکاشا نے جدو گل کیتی ہے تے صحابہ دیاں چیخاں نکل گئیاں تے اکھاں دے اندر اندھیرا آ گیا تے میرے محبوب نے فرمایا اوکاشا تو بیٹھ جا میرے محبوب نے فرمایا صحابہ بیٹھ جاؤ حضرت اوکاشا نے فرمایا سنیا کمر تو کپڑا اتارو میں آکھیا کتنا عجیب و غریب وقت ہوئے گا تے انہی آمنا دے درڑے یتیم نے اپنی کمر تو کپڑا اتارے ہے تے میرے محبوب تے جسم کانپ رہی ہے ہتھ کانپ رہنے فرمایا اوکاشا اے چھڑی پر اج جڑا بدلہ میرے کولو تو لینا تو لے لا تے جدو حضرت اوکاشا نے ویکھیا بھوانے والے آ تے انجے تے میں میرے محبوب دے یار بیٹھے نے تے مہرے نبوت نظر آئیے حضرت اوکاشا انجے چمٹ گئے نے تے میرے محبوب دی مہرے نبوت تو بوسا لینا شروع کیتا تے میرے محبوب نے فرمایا اوکاشا تینوں کی ہو گیا اے تو کی کر رہی ہے حضرت اوکاشا نے فرمایا سنیا رب کعبہ دی قسم اے اج میں تواڈے کولوں کیڑا بدلہ لینا اے تے میری تواڈے نال کیڑی لڑائی ہے تے میرا تواڈے نال کیڑا اختلاف ہے سنیا میں بدلہ لین واسطے نہیں آیا تے پتہ نہیں تواڈے نال دوبارہ ملاقات ہووے یا نہ ہووے تے اج مینوں موقع مل گیا ہے میں آکھیا محمدی مورے نبوت دا بوسا لے لواں تے کل قیامت والے دن میرا بیڑا اللہ ایویں پار کر دے گا پیارے پیغمبر نے فرمایا او کاش ویکھ لے کی کردا پیا سنیا مینوں تواڈے نال کوئی مخالفت نہیں ہے میں کیڑا بدلہ لینا ہے تے میں تے تواڈی مہر نبوت دا بوسا لینا ہے میں آکھیا ہن شیر میرا ہووے سبحان اللہ تیری ہووے میں آکھیا فاروق کلونی والیا انج قدر کیتی کر جویں نبی دے یاراں نے نبی دی قدر کیتی ہے انج قدر کیتی کر جویں ابوبکر نے کیتی انج قدر کیتی کر جیوے عمر نے کیتی ہے انج قدر کیتی کر جیوے عثمان نے کیتی ہے انج قدر کیتی کر جیوے علی نے کیتی ہے انج قدر کیتی کر جیوے بلال نے کیتی ہے انج قدر کیتی کر جیوے مکہ تے مدینے والے نے کیتی ہے انج قدر کیتی کر جیوے عرش تے فرش والے نے کیتی ہے جیوے گورے تے چٹے نے کیتی ہے جیوے دن تے رات نے کیتی ہے تے جیوے اپنے تے بیگانے نے کیتی ہے او کن قدر کیتی ہے او قدر پڑی دا
ایمان والے آ رب کعبہ دی قسم اے الا مینوں تیری سبحان اللہ دا مزہ نہیں آیا میں تا شعر پڑھاں گا کہ تیری آواز قادیانیاں دے بوئے دے نال ٹکرا جاوے کہہ دو ذرا سبحان اللہ او قدر بنی دا او مچھلی جانے حضرت میں آکیا حضرت اوکاشا نے آکیا سنیا میں تو آڈے کلو کیڑا بدلہ لے رہے تے میرا بدلہ ہی ہوئے تے مور نبوت تو آڈی ہوئے میرا پوشا ہوئے تے سنیا جنت اندر میں نو تو آڈا قرب نصیب ہو جائے سنیا میرا کیڑا امامت آئے میں تو آڈے کلو آیا ہوں آو گل میں کلوز کرام آجا میں تنو اگلے چلام انجے اوہ دم کامیں وادی اوہ دے اندر تیرہ تے نیزیاں دی برسات ہو رہی ہے کہ دشمن حملہ کر رہی ہے اونا دی نظران دے اندر آمنا دا در یتیم پہلا نشان ہے کوئی تیرہ نال حملہ